اولاد والی نے امام حسن گود وچ لیا سرکار دی آنکھاں وچ اتھرو آ گئے سیدہ زہرا نے عرض کی تھی بابا اللہ نے مینوں پہلی اولاد دیتی ہے مینوں پتر عطا کیتا ہے تسی نانا ہو کے روندے ہو فرمایا بیٹی زہرا اج تیرا پتر بے کہ مینوں اپنی ماں آمینہ یاد آئی عرض کی تھی بابا جان اے ماں دی یاد آندا کیڑا ویلا ہے فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں زلفاں ویکھاں اپنی بلیل زلفاں لگدیاں نے ایدیاں اکھیاں ویکھاں اپنی مازاگ اکھیاں لگدیاں نے ایدے لب ویکھاں اپنے یوحا دے لب لگدے نے ایدا سینہ ویکھاں اپنا سینہ علم نشرا لگدا ہے فرمایا بیٹی زہرا تیرے پتر دی شکل میرے نال نہیں ملدی ہے اج کدے میری ماں آمینہ زندہ ہوندی تیرا پتر ویکھ کے اپنے